مان ہے کملی دا فرمان ہے کملی دا ہے دیدیے دی ہے دیدیے اے پیارے علی اج ویکھ لو ذرا اے جڑی پڑھدے جے نہ ٹکٹاں بھی تواڈے کول لین جانا انہاں ٹکٹاں بھی تواڈے کول علی اسی تیرے منن والے ہاں اوتھے بھاویں ایڈا ٹل لا کے ٹکٹاں دی آواز مارن پیارے علی اے علی اسی آئے ہاں ٹکٹاں لین واسطے آئے ہاں پر رضوی صاحب ہاتھ چکا کے بھی پڑھاندے سن نہیں سان پڑھدے اج ٹکٹ تیرے کول لین آئے ہیں اسی ایڈے ماڑے علی نو علی نہیں ماندے علی اونوں مانے جڑا بیٹھا زمین تے ہووے گلاں عرش دیاں کردا اے آج وقت بالکل تھوڑا گج کی آنکھ میں تاکہ موضوع نو اگے لے جاواں کو فرمان ہے کملی دا فرمان ہے کملی کاری جہانگیر نکل گئی نا کسر آج لوگ کیا دے بغدادی مشید بول دی نہیں بولے کیوں نہ جو بلان والے آ جانتے ہیں فرمان ہے کملی دا ہے دیدی عبادت در دی ہے دیدی آج انج پاڑے آج جوالا نگر دا ملنگ منجی تو ڈگ پے آگے فرمان ہے کملی دا ہے دیدی آج میرے آقا نے اپنے ہتھاں تے چکیا پیارے علی نو فرمایا علی تیری ماں کہندی ہے بولدا نہیں آج اکھاں کھولدا نہیں مولا علی نے آج اپنی اکھاں کھول کے نبی دا چہرہ ویکھیا آج میرے نبی دا چہرہ ویکھیا سرکار نے ایک موقع تے فرمایا علی اوے کعبے وچ پیدا ہویا اکھ کیوں نہیں سی کھولی عرض کیتی آقا میں تیرا ویر علی ہاں میں تیرا ویر علی ہاں میں کعبے وچ جدوں آیا جنوں 360 بت سن کعبے دی اگر یہ آکے کھول لیندہ آج میریاں نظران بتاں تے پہ جاندیاں علی تے دل نے گوارا نہ کیتا آکے کھولاں تے نظران بلتاں تے پہ جان علی نے ارادہ کیتا آکھے اودوں کھلے جنوں آمنہ دا لال سامنے آ جائے آکھے اودوں کھلے جنوں آمنہ دا لال سامنے آ جائے آقا ہونے اکھاں کھول کے تینوں ویکھاں گا آج نالے دید کراں گا نالے عید کراں گا سرکار نے فرمایا علی جڑیاں اکھاں مینوں ویکھن والیاں نے لے علی جڑیاں اکھاں اے ویکھ لے گا او بھی جنتی ہو جائے گا او بھی جنتی ہو جائے گا علی پیدا ہوئے 8 سال دی عمر علی نے کلمہ پڑھیا مولا علی مولا کتے کوئی ایسا لفظ نہ نکل جائے بولو مولا کلمہ پڑھیا حضور نے کوہ صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیا او لوگو میں اللہ دا نبی بن کے آیا لوگ پتھر مارے روڑے مارے نبی پاک پریشان ہو گئے اتو آواز آئی محبوبہ پہاڑی تے چڑھ کے پریشان ہو گئے یا اللہ انہوں نے میں کلمے دی دعوت دیتی ہے منیا نہیں ہے نا فرمایا محبوبہ نہیں مان دیتے نام منن تو منو منیا میں تینوں منیا ہونا وا تو آکھ لا الہ الا اللہ میں آکھاں گا محمد حضور اجے جان ہی لگے سن پہاڑی دی سیڑ تے ایک چھوٹا جا بچہ نام اودا علی سی بولو نام کی سی علی پاک آواز دے کے عرض کردہ سونا یہ آئے سن نا یہ نہ تو انہوں نہیں منیا نہیں من دیتے نہ منن میں کلمہ پڑھ کے تو اڈا غلام ہونا وا میں کلمہ پڑھ جانا لو جی مولا علی کلمہ پڑھ گئے حضور دے غلام ہو گئے بولو حضور دے غلام ہو گئے جنہوں مولا علی غلام ہو گئے نا میرے آقا دے پھر مولا علی دی تربیت میرے مصطفیٰ نے کی تھی آج بچہ تھوڑا جا ہوش سنبھالے نا تے لوگ کی آندرے انہوں چنگے جے سکول وچ داخل کرانا ہے اچھے سکول وچ او دی تربیت اچھی ہو جائے مولا علی تیرے نصیبے تو صدقے جاواں تینوں یونیورسٹی میرے مصطفیٰ دی ملی ہے آج داخلہ میرے مصطفیٰ دی یونیورسٹی چ ملی ہے آج ابو بکر عمر عثمان علی اکو صاحب وچ بیٹھ کے اکو جماعت دے طالب علم
بولو ایک کو جماعت دے اج حضور دی بار کے بیٹھے جو امتحان پاس کیتا حضور نے گولڈ میڈل دیتے آنا مدینۃ العلم و علی بابھا لوگو میں علم دا شہر میں علم دا شہر علی استاد دروازہ ہے بولو علی استاد ایمان نہ دسو بول کے انج بولیا جے تاکہ سب نو محبت نال پتہ لگ جائے جیڑا کاند ٹپ کے آئے او چور ہوندا ہے یا دروازے تھانی آئے او چور ہوندا ہے ہاں کاند ٹپن والا چور ہوندا ہے اج دروازہ لگ گیا مضبوط شہر دا دروازہ بڑا مضبوط ہے میں عرض کیتی یا رسول اللہ شہر دے اندر رکھیا کیجے فرمایا ابو بکر دی صداقت دے موتی عمر دی عدالت دے موتی عثمان دی جناب سخاوت دے موتی رکھے نے آج علی المرتضیٰ نو دروازہ لگا دیتا دروازہ مضبوط ہوے گا آج کوئی ڈاکو کوئی لٹیرا تے کوئی چور اج آن کے انہاں ہیرے تے جواہرات آج صداقت دے موتیاں تے تھبا نہیں مار سکدا آج دروازہ مضبوط لگا دیتا ہے ایسا دروازہ مضبوط لگا ہے کوئی اگر آ بھی گیا دروازہ ٹوٹے گا تے اندر جائے گا آپ نے فرمایا اے جڑا دروازہ شیر خدا بن کے آیا ہے آج اسد اللہ بن کے آیا شیر خدا بن کے آیا ہے آج دا دروازہ بڑا مضبوط لگا دیتا گیا حضرات گرامی میرے آقا دی یونیورسٹی جو پڑھن والا آج تربیت میرے آقا دی نماز وچ دی آج نماز وچ میرے آقا دی تربیت آج جہاد وچ میرے آقا دی طبیعت آج کھانے پینے وچ میرے آقا دی طبیعت آج کھانا پینا تے چلنا بیٹھنا آج ہر پاسے میرے آقا دی تربیت با آواز بلند رو دے پاک پڑھو صلاۃ و سلام علیہ حمد و ثنا تو بعد اللہ دا شکر ہے رب العالمین نے اس مبارک کھڑیاں دے اندر بیٹھ کے حضور دے غلامہ دا ذکر خیر سنن دی توفیق عطا فرمائی رب العالمین آپ کہن دی حق سنن دی اور اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے اشتہار دے مطابق آئندہ عنوان ہے وصال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لیکن ایک عنوان جڑا ہے ٹائم دی قلت کے پیش نظر میں 27ویں رات انشاءاللہ عرض کراں گا کیونکہ موضوع ادھورا رہ جائے وہ مزہ نہیں ہوتا انشاءاللہ 1.5 2 2.5 گھنٹے جتنے بھی مالک نے توفیق عطا کی تھی تفصیل دے نال سرکار دا وصال 27 دی رات نو بیان کیتا جائے گا تشریف لے آؤ گے اج انشاءاللہ العزیز جن عنوان دا انتخاب کیتا ہے وہ موضوع حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا علی کرم اللہ تعالی وجہ الکریم انشاءاللہ العزیز استبارج چند کلمات طیبات عرض کیتے جان گے رب العالمین صدقہ داماد رسول دا اسا سب غریباں دی اس عاجزانہ مسکینانہ حاضری نو قبول فرمائے حضرت علی المرتضیٰ شیر خدا علی کرم اللہ تعالی وجہ الکریم والد گرامی دا نام ہے ابو طالب کی نام ہے لیکن اے آپ دی کنیت ہے لقب
نام اصل آپ دا عمران ہے، والدہ ماجدہ دا نام ہے سیدہ فاطمہ بنت اسد۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھائی نے، اور علی المرتضیٰ دی والدہ ماجدہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی اپنی چولی وچ کھڑایا ہے۔ بلکہ سرکار ارشاد فرماندے سن، اگر میری ماں آمینہ تو بعد اگر جگ دے کسی گود وچ میں سکون پایا تے وہ علی دی ماں فاطمہ بنت اسد ہے۔ حضرات گرامی، حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم، آپ دے لقب کافی نے، مرتضیٰ، مشکل کشا، ابو تراب، معتبر روایات دے حوالے حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنی القابات وچوں ابو تراب دے لقب نو بڑا پسند فرماندے سن، بڑا پسند کرتے سن۔ ابو تراب یہ معنی ہے مٹی دا باپ۔ روایات بھی چاہتا ہے کہ سیدہ فاطمہ دے نال حضرت مولا علی تھوڑا جا لڑ کے نہ گھراں وچ ہو جاندی ہے اچھی نیویں باتاں۔ حضرت علی گھروں نکل گئے، حضور تشریف لے آئے، سرکار نے فرمایا فاطمہ، جی بابا جانی، فرمایا بیٹی حیدری قرار کتھے؟ عرض کی ابا جی ہونے میرے نال تھوڑی جی تلخ کلامی کر کے گھروں باہر چلے گئے، میں خود بڑی پریشان ہوں۔ سرکار مسکرا کے فرمان لگے فاطمہ پریشان نہ ہو، علی نے کتنے جانا ہے؟ ابا جی کتے باہر ناراض ہو کے نکل گئے۔ سرکار فرمایا علی میری مسجد وچ کتے لیٹیا ہوئے گا، میں پتہ کرانا۔ پتہ کروایا تو سرکار مولا علی مسجد نبوی دے کچے صحن تے آرام پہ کر دے سر، آرام کر رہے۔ حضور خود گئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے بازو دا سرانہ بڑھا کے لیٹے۔ حضور نے جس ویلے مولا علی نو اٹھانا چاہیا، چادر تھوڑی جی کھچی تو کروٹ بدلی تے جیڑے حصہ تھلے سی نا او دے نال مٹی لگی سی، خاک دے ذرے۔ میری سرکار انج بازو تو صاف کر کے نا مٹی، تو حضور ہس کے فرماندے نے اوے مٹی دیا باپ، انج لگنا ہے مٹی تے آن کے سون والا جی میں مٹی دا باپ ہوں، بڑا مٹی نال پیار کرنا ہے۔ میرے نبی دے منہ وچوں جڑی گل نکل گئی، مولا علی دا اوہی لقب مشہور ہو گیا، ابو تراب۔ بولو کی؟ مٹی کا باپ۔ ویسے مشکل کشا، مرتضیٰ، یہ آپ دے القابات ہیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ دی اوصاف جمیلہ وچوں سب تو بڑی بات یہ ہے کہ آپ دی ولادت بیت اللہ شریف وچ ہوئی۔ کتھے ہوئی؟ اللہ جڑے بول دے انہوں نے سب نو بیت اللہ ویکھن دی توفیق عطا فرمائے۔ کتھے ولادت ہوئی بھائی؟ آپ دی والدہ ماجدہ کہندی نے میں بطن وچ لے کے مولا علی نے میں خانہ کعبے وچ آئی تو خانہ کعبے دا طواف کر رہی سان تو مینوں درد دے شروع ہوئی، چوتھے چکر تے مینوں درد شروع ہوئی۔ خیال کر دیا نے کہ میں کعبے وچوں نکل جاؤں، رب دا گھر پا کے اتھے پاک لوگ آؤندے نے، امن والی جگہ ہے، بچے یا بچی دی ولادت دا ویلا قریب آ گیا ہے، میں خانہ کعبے وچوں نکل جاؤں۔ فاطمہ بنت اسد فرماؤندیاں نے ارادہ ہی اجے کیتا نکلن دا، میرے کنا وچ آوازاں گونج رہیاں سن، اے فاطمہ بنت اسد اج میرے گھر وچوں باہر جان دی لوڑ کوئی نہیں، دھیان مار ذرا کندھ وال، دیوار وال دھیان ماریا تے دیوار شک کوئی، فرمایا اندر آ جا، اندر آن والا بھی میرے نبی دا ویر آ رہا ہے۔
اندر آن والا بھی میرے نبی دا ویر ہے، اندر آ جا، اسی خود انتظام کر دینے ہیں۔ حضرات او کر جتھے لوکاں نو پکیزگی مل دی، جتھے لوکاں نو، سب بولو، جتھے لوکاں نو لوگ پکیزہ لوگ ہو کے جاندے ہیں۔ علی المرتضیٰ دی والدہ کہندیاں نے میں اندر گئی، میری چولی وچ ایک سونا جہا شہزادہ پیدا ہویا، ماں نے نام رکھیا حیدر۔ کی نام رکھیا؟ حیدر نام رکھیا۔ ایدہ معنی بانڈا بار بار حملہ کرنے والا، بار بار حملہ کرنے والا حیدر۔ حیدر جدو نہ آوے نا چھاتی ایک باری مضبوط ہو جاندی، اور علی دل بھی مضبوط ہو جاندہ ہے۔ اوہ ہاڑ دے مریضوں ایک باری آکھو ہاں علی، حضرت دے اجے نہیں بولے اسپتالیں 2.5 لاکھ روپیہ لا کے ٹر جاندے ہوئے مفت و مفت سودا ہے۔ حضرت مولا علی حیدر کرار علی کرم اللہ تعالی وجہ الکریم۔ منافقہ نے حضرت علی دے چہرے تے اعتراض کیتا، علی دا چہرہ چنگا نہیں ہے۔ حضور فرمایا خاموش ہو جاؤ، میرے علی دے چہرے نو کہندی علی دا چہرہ چنگا نہیں۔ سرکار علی دے چہرے نو مسکرا کے فرمان لگے علی کرم اللہ تعالی وجہ الکریم۔ اوے ایویں علی تیرے بارے چ اعتراض کر دینے، علی تیرے چہرے نو اللہ اور عزت عطا فرما دے، اللہ تعالیٰ تینوں اور عزت عطا فرمائے۔ ایمان نال دسو جنوں اللہ دا محبوب آکھے اللہ اس چہرے نو عزتاں دے دے، بولو اس چہرے نو جدے بارے مولوی دعا کر دینا نا لے کے لوکی بڑے خوش ہوندے۔ اج مولوی صاحب نے ساڈا نا لے کے دعا کیتی ہے، ویسے میرا دل کردا میں اجتماعی دعا کراں تواڈے واسطے، سب واسطے، میں کیونکہ خوشامد دا ایڈا عادی نہیں۔ اللہ جتنے بیمار نے سب نو شفا عطا فرما، جتنے مر گئے سب دیاں قبراں روشن فرما۔ سرکار نے مخصوص کر کے فرمایا علی رب تیرے چہرے نو اور عزتاں والا کر دے، اور عزتاں والا کر۔ اج میرے پیارے علی المرتضیٰ شیر خدا علی کرم اللہ تعالی وجہ الکریم، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ اللہ بھی تیرا بھی جذبہ سلامت رکھے، یہ روزیاں دے وچ اور اگے پیچھے بھی یہ تحفے پیش کردا ہے، انہاں نال محبتاں وددیاں نے۔ تحفہ سنت ہے، تسی نہ دے آجے ایویں محبت بد جائے۔ اللہ دا قرآن بیان کردا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، اور دوسرے مقام تے اللہ ارشاد فرماندے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے محبوب اج تیرا ویر علی، اج تیرا غلام پیارا عثمان، اج تیرا پیارا عمر فاروق تے پیارے صدیق اکبر، اے عام مسلمان نہیں بلکہ تیرے انہاں غلاماں تے تیرا رب راضی ہو گیا ہے۔ آج تیرا رب راضی ہو گیا۔ حضرات گرامی نام، آج پیارے نام بھی بڑے چنگے تھے، آج انہاں دے کم بھی بڑے چنگے۔ حضرات گرامی آج انہاں دا پیارا پیارا کردار بھی بڑا اعلیٰ۔ آج نبی پاک دے صحابہ وچوں پیارے علی دی بات کرنی ہے۔ آج کون علی؟ صحابہ دا مشیر علی، میرے نبی دا پیر علی، سنیاں دا پیر علی، صحابہ دا مشیر۔ نعرہ تحقیق میں خالصتاً نال سنت و جماعت علی دے نال صحابہ دا بھی ذکر کرو، پھر نعرہ حیدری۔ نعرہ تحقیق ساڑھے ایمان دی جان ہے، تے نعرہ حیدری جزو ایمان، این ایمان نہیں بلکہ جزو ایمان ہے۔ اللہ فرماتا سونیا میں اس علی تے راضی ہوں، ہونا کو اس علی تے، بولو اس علی تے، میں تے آکھاں گا سارے نور دے سیرے نے، سارے نور دے سیرے نے، نام علی تیرا، اوے علی روتے بیوے تیرے نے، نام علی تیرا، اوے علی روتے بیوی، آکھو علی روتے بیوی،
اج او علی المرتضی حضور خانے کعبے وچ آئے. بولو کتھے آئے؟ کعبے وچ آئے. اللہ فرماندا کوئی پلیت آدمی کعبے چ نہ آئے, ناپاک آدمی کعبے چ نہ آئے. مولا علی دی ماں تے کعبے وچ گئی. اللہ فرماندا ہے علی نو نہیں ایسا سارے گھرانے نو پاک کیتا ہے. انہاں دے بارے گل نہ کری مت تو آکھے جی کعبے پیدا ہو. ساڈیاں ماواں بہناں 40 دن تک نماز نہیں پڑھ سکدیاں, قرآن نہیں پڑھ سکدیاں. فرمایا تیرا خاندان اور محمد دا خاندان اور. اللہ دا قرآن بیان کردا پیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. سرکار نے فرمایا میرا خاندان پاک ہے, آج میری بیٹی زہرا بھی پاک ہے, آج میرا حسن تے حسین بھی پاک ہے, آج میرا ویر علی بھی پاک ہے. آج ایتھے پلیتی نہیں آ سکتی, ایتھے عیب نہیں آ سکتا, ایتھے کوتاہیاں نہیں آ سکدیاں, ایتھے غفلتاں نہیں آ سکدیاں. آج میرے نبی نے فرمایا لوگوں میرا علی پاک ہے. بولو علی ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان. ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان. آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. آج پیار دینا رہے آیا تطہیر سے آیا جیڑا چپ کر دے گا میں سمجھنا اہل بیت دے بارے چ نہ پاکی دا خیال کردا پیا. اج پیار دے نال پاویں آہستہ پڑھتے پاویں جوانی دے نال اج گج وج کے پڑھے آ کے آئے آئے تطہیر سے ظاہر ہے شان اور اہل بیت پاک سے بے ادی بیاں گستاخیاں لعنت اللہ علیکم دشمن. آج علی دے دشمن تے لعنت پجاؤ, آج زہرا پاک دے دشمن تے لعنت پجاؤ, آج حیدر کرار تے حضرین کریمین دے دشمن تے آج مولانا ناصر رضا بھی لعنت پجا رہے نے. آج اسی بھی کہاں گے لعنت اللہ علیکم دشمن. بھئی جے علی پاک دا ذکر سننا پہلے منو مزہ دیو. آکھو لعنت اللہ علیکم دشمن. حضرات گرامی آج کون ہی علی پیدا ہویا میرے نبی پاک دی بارگاہ چتلاواں چلے گئی چلیاں گئیاں. آقا جی تواڈی چچی جان دے گھر دے اندر آج تواڈے چچا زاد ویر پیدا ہویا ہے. آج چچا زاد ویر پیدا ہویا کا چل دیاں آہستہ آہستہ آج وَيُزَكِّيهِمْ آج کائنات نو پاک کرنے والا نبی آج آہستہ آہستہ چلدا بیت اللہ دے اندر آ گیا. آج میرے آقا آگے بیت اللہ دے اندر آن کے ویکھیا میرے آقا دی چچی بیٹھیاں ہوئیاں نے. آج حیدر کرار نو اپنی گود وچ لیا ہویا ہے. اے چچی جان اے دا نام کی رکھیا جے عرض کیتی وے آن والے دیا. آج دا ماں نے نام حیدر رکھیا ہے. آج میرے آقا مسکرا کے فرمان لگے چاچی نہیں دا نام علی ہوئے گا, اے دا نام علی ہوئے گا, علی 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 ہوئے گا.
علی ہوگا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے گواہ مدینے کی ہر حضرات گرامی آج کاری جہانگیر تھی آج حاجی اسلم صاحب آج دیگر جنا میرے قرب و جوار وچ بہنے والے نبی پاک دے پروانے ہو عاشقوں تے مستانے ہو آج میرے نبی پاک دے ویر دائے جنام لو آقا نے فرمایا النظرو الہ وجہ علی عبادتوں نے آقا نے فرمایا لوگوں میرے علی دا نام لینا بھی عبادت آج میرے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے آج جدا چہرہ ویکھنا بھی عبادت ہوئے آج جدا نام جپنا بھی عبادت ہوئے جدے غلامہ دے چہرہ ویکھنا اور نام لینا عبادت ہے ایمان نہ دسو اس آقا دے انہاں دے آقا دے نام دیاں برکتاں کنیاں ہون گیاں گواہ مدینے کی ہر گواہ مدینے کی ہر جدھر بھی دیکھو علی ہے گواہ مدینے کی آج انج پڑھو بار والے تے اندر والے پتہ لگ جے نجف اشرف تک آج ساڑی آواز آ جان آج فیصلہ آباد دے ملانگی علی علی نہیں کر دے نبی پاک دے عاشق بھی علی علی کر رہے نے گواہ مدینے کی ہر جدھر بھی دیکھو میں تے کہاں لاہور دیاں گلیاں ہون گیاں میرا داتا علی علی کردہ ہوئے گا پاک پتن دیاں گلیاں ہون گیاں بیدنا فرید الدین علی علی کردہ ہوئے گا آج گولڑے دیاں گلیاں ہون گیاں آج گولڑے والا بھی علی علی کردہ ہوئے گا آپ فرمانے حب علی ہے مہر علی ہے حب علی لحموں کا لحمی جسموں کا جسمی حضرت پیر میر علی شاہ صاحب آج اے علی علی او وظیفہ ہے علی علی کردہ بندہ ولی بن جاندہ ہے آج جڑا نانا کرے گا وہ ولی ودر ہی بنے گا اب میرے اگے تے بڑے بیٹھے پھاس کے جڑا نانا پڑے گا وہ ویکھ لینا ولی ودر کوئی ایسی گل نہیں جڑا علی دا نہیں وہ ساڈا بھی نہیں ارشد رضوی دا غلام ہے جڑا مولا علی دا نام جپے میں تیرا نوکر ہاں میں تیرا خادم ہوں میں تیرا نوکر ہوں تو جی علی دا تو نہیں جتی دی نوک تو بھی نہیں او ولی ودر چھڑ کے لانتا پان حق دارے لانت کھانڈا پیار دینا لے ایک واری آگلہ جڑے وظیفے ولیاں نے کیتے گواہ مدینے کی ہر گواہ مدینے کی ہر جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو آج علی علی کرنے والے آج ایک توڑا ساڑا فرق کیے تسی چرساں پی کے علی علی کرنا ہے سب وضو کر کے علی کرنا ہے تو سب پنگا پی کے علی علی کرو اسی قرآن پڑھ کے علی علی کرنے ہیں مسجدہ میں بہ کے علی علی اے ساڑا توڑا فرق ہے اللہ مولا علی دا ذکر کرن دی توفیق عطا فرمائے مولا علی آج کربلا والنظر نجف اشرف وچی علی پاک نہیں نظر آنگے جڑی میں گل کہ گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو آج کربلا وال ویکھلا تینوں اوتھے بھی علی دا نام نظر آئے گا اوتھے بھی علی دا نام نظر آئے گا علی المرتضی اوتھے بھی موجود تے صرف کربلا وچ کوفے وچ ہی نہیں مدینے میں چلا جا اتھے بھی علی علی نظر آئے گا بلکہ فیصل آباد دی گلی گلی میں آ جا اتھے بھی علی علی ہوندا نظر آئے گا کیونکہ علی دے دیوانے علی دے مستانے مولا علی پیدا ہوئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی چچی جان بولیاں کہنے لگی آقا اے پتر تیرا بنے کعبے دیتا بڑا سونا ہے بولو بڑا اللہ ہر ماں نو سونا پتر دے وے عرض کیتی سونیا پتر تے بڑا سونا ہے پر ایک واری ماں دا چہرہ نہیں ہوں ویکھیا آج اکھاں کھول کے ماں نو نہیں ویکھیا
اج اپنی پیاری جی زبان کٹ کے باہر اپنی ماں نوں نہیں وکھاندا پیا اج انج لگدا ہے بچہ تے بڑا سونا ہے کتے نبی نہ آیا ہوئے اج میرے نبی مسکرا پے آقا مسکرا کے کہن لگے چاچی تینوں پتہ نہیں میں او آ گیا جتے پتھر بھی کلمہ پڑھ جاندے نے کی ہویا جے علی آ گیا کہنی نبی نے اکھاں کھول کے نہیں ویکھدا اج منہ نہیں بولدا آقا نے فرمایا چچی جان ذرا لیا تے صحیح اج میرے آقا نے اپنے بازو اگے کیتے اج بیت اللہ شریف دے اندر اج میرے کملی والے آقا نے اپنے ید اللہ والے گورے گورے آتے اج باہر نکالے ادھر آپ دی چچی جان نے پیارے حیدر کرار نو اج نبی پاک دی ہتھاں تے پایا اوے مولانا مچل جاواں اج ارشد رضوی صدقے بھی جاوے اج قربان جاوے انہاں لمحات تو اج کسے نو جناب چھولی ملے ماں پیاں دی اج کسے نو چھولی ملے داد کیاں دی اج کسے نو گود ملے نانکیاں دی اج نا دائی دی گود ملدی ہے مائی دی گود ملدی ہے اج علی نو او چھولی ملی جڑی اللہ دے لاڈلے محبوب دی گود ہے آج میرے آقا علیہ السلام آپ بیت اللہ شریف دے اندر علی المرتضیٰ نے اٹھا لیا آج اپنے چہرے آل جناب قریب قریب کیتا آپ نے فرمایا علی ویکھدا کیوں نہیں آج ویکھدا کیوں نہیں علی آج میرے آقا نے اپنی گود وچ پا کے آج علی المرتضیٰ دے رخسار تے چٹکی لگائی آج میرے آقا نے چھوٹی جناب والا آج چٹکی لگان دی دیر سی علی المرتضیٰ نے موٹیاں موٹیاں اکھاں کھول کے میرے نبی دا چہرہ ویکھے آئے اج آن والا کعبے وچ کعبے چ ولادت حیدر دی کعبے چ ولادت دی کعبے چ ولادت مسجد وچ شہادت حیدر دی فرمان ہے کملی والے دا جنہیں جنہیں روزہ رکھیا گج کے پڑھیا کوئی فرمان ہے کملی دا فرمان ہے کملی دا ہے دیدی عبادت در دی ہے دیدی بھائی اگلے اگلے پڑھن دے جڑا علی نو ماندا ہاتھ چکے حضرات مارو کیمرے والے ادھر مار دینا انہاں دے ہاتھ ویکھ کے ری لگے بھی جائے اور نالے ہاتھ چکے جے تے نالے پوز نہ کریا جے ہاں کوئی فرمان ہے کملی دا فرمان ہے کملی دا ہے دیدی دی ہے دیدی اے پیارے علی اج ویکھ لو ذرا اے جڑے پڑھدے جے نہ ٹکٹاں بھی تواڈے کول لین جانا ہے انہاں ٹکٹاں بھی تواڈے کول علی اسی تیرے منن والے ہاں اوتھے بھاویں ایڈا ٹل لا کے ٹکٹاں دی آواز مارن پیارے علی اے علی اسی آئے ہاں ٹکٹاں لین واسطے آئے ہاں پر رضوی صاحب ہاتھ چکا کے بھی پڑھاندے سن نہیں سان پڑھدے اج ٹکٹ تیرے کول لین آئے ہیں اسی ایڈے ماڑے علی نو علی نہیں ماندے علی اونوں مانے جڑا بیٹھا زمین تے ہووے گلاں عرشتیاں کردا اے آج وقت بالکل تھوڑا گج کی آنکھ میں تاکہ موضوع نو اگے لے جاواں کوئی فرمان ہے کملی دا فرمان ہے کملی کاری جہانگیر نکل گئی نا کسر آج لوکی آتے ہیں بغدادی مسجد بول دی نہیں بولے کیوں نہ جو بلان والے آ جانتے ہیں فرمان ہے کملی دا ہے دیدی عبادت در دی ہے دیدی آج انج پاڑے آج جوالا نگر دا ملنگ منجی تو ڈگ پے آگے فرمان ہے کملی
ہے دیدی اج میرے آقا نے اپنے ہاتھاں تے چکیا پیارے علی نو فرمایا علی تیری ماں کہندی ہے بولدا نہیں اج اکھاں کھولدا نہیں مولا علی نے اج اپنی اکھاں کھول کے نبی دا چہرہ ویکھیا اج میرے نبی دا چہرہ ویکھیا سرکار نے ایک موقع تے فرمایا علی اوے کعبے وچ پیدا ہویا اکھ کیوں نہیں سی کھولی عرض کیتی آقا میں تیرا ویر علی ہاں میں تیرا ویر علی ہاں میں کعبے وچ جدوں آیا جنوں 360 بت سن کعبے دے اگر یہ آکے کھول لیندہ اج میریاں نظران بتاں تے پہ جاندیاں علی تے دل نے گوارا نہ کیتا آکے کھولاں تے نظران بلتاں تے پہ جان علی نے ارادہ کیتا آکھے اودوں کھلے جنوں آمنہ دا لال سامنے آ جائے آکھے اودوں کھلے جدوں آمنہ دا لال سامنے آ جائے آقا ہن اکھاں کھول کے تینوں ویکھاں گا اج نالے دید کراں گا نالے عید کراں گا سرکار نے فرمایا علی جڑیاں اکھاں مینوں ویکھن والیاں نے لے علی جڑیاں اکھاں اے ویکھ لے گا او بھی جنتی ہو جائے گا او بھی جنتی ہو جائے گا علی پیدا ہوئے 8 سال دی عمر علی نے کلمہ پڑھیا مولا علی مولا کتے کوئی ایسا لفظ نہ نکل جائے بولو مولا کلمہ پڑھیا حضور نے کوہ صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیا او لوگو میں اللہ دا نبی بن کے آیا لوگ پتھر مارے روڑے مارے نبی پاک پریشان ہو گئے اتو آواز آئی محبوبہ پہاڑی تے چڑھ کے پریشان ہو گئے یا اللہ انہوں نے میں کلمے دی دعوت دیتی ہے منیا نہیں ہے نا فرمایا محبوبہ نہیں مان دیتے نام منن تو منو منیا میں تینوں منیا ہونا وا تو آکھ لا الہ الا اللہ میں آکھاں گا محمد حضور اجے جان ہی لگے سن پہاڑی دی سیڑ تے ایک چھوٹا جا بچہ نام او دا علی سی بولو نام کی سی علی پاک آواز دے کے عرض کردہ سونا یہ آئے سن نا اے نا تو انہوں نہیں منیا نہیں مندے تے نہ منن میں کلمہ پڑھ کے تو اڈا غلام ہونا وا میں کلمہ پڑھ جانا لو جی مولا علی کلمہ پڑھ گئے حضور دے غلام ہو گئے بولو حضور دے غلام ہو گئے جنہوں مولا علی غلام ہو گئے نا میرے آقا دے پھر مولا علی دی تربیت میرے مصطفیٰ نے کی تھی آج بچہ تھوڑا جا ہوش سنبھالے نا تے لوگ کی آندرے انہوں چنگے جے سکول وچ داخل کرانا ہے اچھے سکول وچ او دی تربیت اچھی ہو جائے مولا علی تیرے نصیبے تو صدقے جاواں تینوں یونیورسٹی میرے مصطفیٰ دی ملی ہے آج داخلہ میرے مصطفیٰ دی یونیورسٹی چ ملی ہے آج ابو بکر عمر عثمان علی اکو صاحب وچ بیٹھ کے اکو جماعت دے طالب علم بولو اکو جماعت دے آج حضور دی بار کے بیٹھے جنہوں امتحان پاس کیتا حضور نے گولڈ میڈل دیتے آنا مدینۃ العلم و علی بابھا لوگو میں علم دا شہر علی استاد دروازہ ہے بولو علی استاد ایمان نہ دسو بول کے انج بولیا جے تاکہ سب نو محبت نال پتہ لگ جائے جیڑا کاند ٹپ کے آئے او چور ہوندا ہے یا دروازے تھانی آئے او چور ہوندا ہے ہاں کاند ٹپن والا چور ہوندا ہے اج دروازہ لگ گیا مضبوط شہر دا دروازہ بڑا مضبوط ہے میں عرض کیتی یا رسول اللہ شہر دے اندر رکھیا کیجے فرمایا ابو بکر دی صداقت دے موتی عمر دی عدالت دے موتی عثمان دی جناب سخاوت دے موتی رکھے نے آج علی المرتضیٰ نو دروازہ لگا دیتا دروازہ مضبوط ہوئے گا آج کوئی ڈاکو کوئی لٹیرا تے کوئی چور اج آن کے انہاں ہیرے تے جواہرات آج صداقت دے موتیاں تے تھپا نہیں مار سکدا آج دروازہ مضبوط لگا دیتا ہے ایسا دروازہ مضبوط لگا ہے کوئی اگر آ بھی گیا دروازہ ٹوٹے گا تے اندر جائے گا آپ نے فرمایا اے جڑا دروازہ شیر خدا بن کے آیا ہے آج اسد اللہ بن کے آیا شیر خدا بن کے آیا ہے آج یہ دروازہ بڑا مضبوط لگا دیتا گیا حضرات گرامی میرے آقا دی یونیورسٹی جو پڑھن والا آج تربیت میرے آقا دی نماز وچ دی آج نماز وچ میرے آقا دی تربیت آج جہاد وچ میرے آقا دی طبیعت آج کھانے پینے وچ میرے آقا دی طبیعت آج کھانا پینا تے چلنا بیٹھنا آج ہر پاسے میرے آقا دی تربیت آج مولا علی حیدر کرار رضی اللہ تعالی عنہ آج میرے آقا دی یونیورسٹی وچ پڑھنے والا آپ دی بات
بارگاہ سے غلامی آ گیا عرض کردہ سونیا چوریاں اج چوریاں میرے تے حد کی لگ دیئے اج مولا علی حیدر کرار نے فرمایا اج میں اپنی مرضی دے نال اج حد نہیں لگاواں گا اج حد او لگاواں گا جڑی حد اج مینوں کملی والا پڑھا کے گیا ہے آج ہاتھوں لگاواں گا جڑا کملی والا پڑھا کے گیا ہے حضرات گرامی مولا علی حیدر کرار نے فرمایا واقعی چوریاں کردہ رہے ہیں عرض کیتی آقا جھوٹ نہیں ماردہ واقعی چوریاں کردہ رہے ہیں آپ نے ہاتھے لگا دیتی یہ دی ہاتھے وے دے چور دے ہاتھ کٹے جان ہاتھ کٹے گئے آج کوفے دے بازار وے تریا ہی ہوندا ہے نالے ہاتھ کٹے آئے ہیں اینج اتے جناب والا کپڑا لپیٹے آئے ہیں تے اج نالے لوکاں نوں دسدا لوگو اوے کوفے دے لوگو آج میرا ہاتھ کنے کٹیا جڑا نبی دا ویر بن کے آیا ہے آج فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بابل نے میرے ہاتھ کٹے آج حسنین کریمین دے بابے نے میرے ہاتھ کٹے آج او جناب علی نے میرے ہاتھ کٹے جڑا امیر المومنین بھی ہے امیر المومنین امام المتقین علی نے ہاتھ کٹے رے امیر المومنین نے ہاتھ کٹے رے آج صحابہ دے مشیر نے ہاتھ کٹے رے آج لوکا نے آکیا وہ ہاتھ کٹانے والے آج تیرا ہاتھ علی نے کٹے ہے آج بجائے اس تے او دے بدخویاں کر جائیں آج دیاں تعریفاں کردہ جا رہے ہیں حضرت پیارے سلمان فارسی مل گئے آپ نے فرمایا ہاتھ کٹا کے جانے والے آج تو تعریفاں علی دیاں کیوں کرنے پیا آپ نے روکیا کیا ہاتھ کٹان والا روک کے کہنے لگا اوے علی دیاں صفتاں کیوں نہ بیان کرا علی نے میرے تے حق لاگو کر دیتا ہے آج سچ لاگو کر دیتا ہے آج انہیں حقیقت دے اندر میرے ہاتھ کٹے ہے آج میں واقعی چور سا آج میں نے حقیقت دے اندر سزا دیتی ہے حضرت پیارے سلمان فارسی چل دیاں علی المرتضیٰ دے کو لے آئے اے پیارے علی تساں تے او دا ہاتھ کٹی ہے او تواڈیاں تعریفاں کردا جا رہا ہے علی پاک نے فرمایا بلا کے لے کے آؤ انہوں میرے نزدیک بلا کے لے کے آؤ آج ہاتھ کٹا کے جان والا سلمان فارسی پھڑ کے علی المرتضیٰ دے کو لے کے آ گئے حضرت پیارے علی نے فرمایا وہ صفتاں کیوں بیان کرنے پیا سرکار تساں میرا فیصلہ بالکل صحیح کیتا ہے آج حق فیصلہ کیتا ہے امیر المومنین علی امام المتقین علی آپ نے فرمایا چوری دے بدلے تیرے ہاتھ کٹی ہے آج چوری دی سزا تیری آج چوری دے جرم تے تیرا ہاتھ کٹی ہے لیا کٹیا ذرا مینوں پکڑا تے صحیح علی المرتضیٰ نے بازو پکڑیا روایات وچ آوندا ہے علی المرتضیٰ نے اپنا لواب لگا کے بازو دے نال جوڑیا دا کٹیا ہویا بازو بھی جڑ گیا ہے آپ نے فرمایا چوری دی سزا دے کے آج تیرا ہاتھ کٹا دیتا تاکہ جناب والا تیرا جرم پورا ہو جائے آج سزا تیری پوری ہو جائے تے نالے تیرا بازو اس واسطے جوڑیا ہے میرے آقا نے فرمایا سخیاں دے بوئے تے آن والا آج کدی خالی نہیں جاندا آج سخی دے دروازے تے آیا میں تے آکھاں گا آن والا نالے بازو جڑا لیا ہوئے گا تے نالے کہندا ہوئے گا نامی علی تیرا علی رتبے بھی تیرے نے کوئی نام علی کوئی نام علی علی رتبے بھی تیرے نے نام علی اللہ تو مدینے لے جا کوئی نام علی تے علی رتبے بھی تے علامہ تاج الدین سبکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی حدیث میں پڑھ رہا سا آج جی بیان کرنا آپ کتاب وچوں پڑھ رہا سا آپ فرماندے نے مولا علی حیدر کرار آج تریاں جا رہے نے کڈا سما پیارا ہوئے گا آج علی دے سجے مولا حسن کھبے مولا حسین تریا جا رہے آئے باپ دے نال سجے امام حسن کھبے امام حسین درمیان وچ مولا علی ترے جا رہے جاندے ہاں کناں وچ ایک رون دی آواز آئی کسے دے دردناک لہجے نال رون دی آواز آئی ایڈے دردناک لہجے نال روندا ہے مولا علی فرماندے نے سواری روک دیو سواریاں روکیاں مولا حسن بھی سجیوں اتر گئے کھبیوں امام حسین بھی اتر گئے سواری تو تھلے آئے فرمایا ار رون والے نو بلا کے لیاؤ کیوں پیا روندا ہے تے کان لگایا نا مولا علی نے تے رون والا رو کے کی کہندا ہے پیا رو رو کے التجاواں کر دیندا دکھیاں دے دکھ ونڈاون والیا
بیماراں نوں شفاواں دین والیا کیڑیاں پتھراں دے وچ کیڑیاں نوں رزق دینے والے آ اج ہر کسے دیاں سننے والے میرے مالک و مولا اج جناب والا دارو قدار ہوندا ہے پیا اج مولا علی حیدر قرار فرماندے میں سننا پیا وا ادھر زاریاں کردا ہے پیا آندا یا اللہ ساریاں دیاں سننا جدوں زمانے والے سکھ دیاں چادراں لے کے سو جاندے نے اودوں میرے مالکا تو تے نہیں سوندا حیون قیوم ذات لا تاخذہ سنۃ ولا نوم ذات اج تینوں نیندر بھی نہیں اوندی سوندا بھی نہیں ہو ہر ویلے جاگ دائی رہنے حضرات گرامی اج جاگن والے میرے پروردگارا اج دکھیاں دے دکھ سننے والے اج بیماروں نے شفا دینے والے اج میرے مالکا مینوں معاف کر دے بڑا گناہگار اج بڑا سیاہ کر دے بد اعمال اج مولا علی فرما دے کل لگا کے سنتا رہا ازاریاں کرنے والا زوندا ہے پیا فرمایا بیٹیو جاؤ جا کے رون والوں بلا کے لے کے آؤ اج امام حسنین کریمین اج رون والے دروازے تے گئے جا کے فرمایا رون والے تینوں ساڈے ابا جی مولا علی پہ بلاندے نے اج حیدر قرار پہ بلاندے نے اج رونے والے نے رونا چھڈیا اج چلدا چلدا مولا علی دے کولے آ گیا اج مولا علی نے فرمایا اسا تیرا رونا سن لیا ہے اج تیریاں زاریاں سن لیاں نے اے تے دس تے صحیح کدے واسطے رونا پیا عرض کردا ہے پیارے مولا علی اج بڑا پاپیاں اج بڑا گناہگار تے سیاکار آپ نے فرمایا کی گناہ کردا رہے ہیں عرض کیتی پیارے علی میں اپنی جوانی دی اندر بڑے بڑے گناہ کردا رہا فیصلہ بات دے گئی اور مسلمانوں اج دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا اج یہ بھی سبق لے کے جانا سرکار میں اپنی جوانی دی عالم دی اندر اج بڑے بڑے گناہ کیتے اج بڑے بڑے پاپ کیتے نے میں گناہ کردا سا پیا شراباں وچ مست رہندا سا میں اپنے گھر دے اندر گیا اج میرے باپ نے آکھیا بیٹا نہ گناہ کریا کر وے میرے لال نہ گناہ کریا کر میں اپنے باپ نو اگوں بولیا میرا باپ رو کے میرے واسطے کہن لگا اے میرے بیٹا گناہ نہ کریا کر ساڈی آپس وچ تلک کلامی ہو گئی میرا باپ مینوں بڑا سمجھاتا رہا سرکار میں منانا ہویا ایک ویلہ ایسا بھی آ گیا ایک ویلے میرے باپ نے مینوں مارنا چاہیا ابا میرا بڑھڑا سی تے میں جوان سا میں اپنے باپ دے گریبان تو پکڑ کے ایک تماچا لگا دیتا ایک تھپڑ مار دیتا میرے باپ نے اسے ویلے قسم چک لئی یا رب العالمین مینوں کعبے دی قسم ہے میں زندگی وچ اپنے پتر دے نال کدی کلام نہیں کراں گا حضرات گرامی او جناب بچہ مولا علی نو کہندا ہے پیا میرے باپے نے بددعا کی تھی بددعا کرن دی دیر سی میرا ایک پاسا مفلوج ہو گیا ہے ایک پاسا میرا ماریا گیا ہے ایک تھڑ میرا سک گیا ہے اور میرے تے فالج آ گیا ہے میں تے ٹر نہیں سکدا کلام نہیں کر سکدا اج شیتی آ بنیا اج مولا علی حیدر قرار بولے آپ نے فرمایا باپ تے تیرے تے تماچا مارنے والیا تے صحیح تماچا مارنے تو بعد اپنے باپ دے کول معافی بھی منگی یا کہ نہیں منگی وہ اپنے باپ دے اگے بولن والے ہو اپنی ماں دے اگے بولن والے ہو اپنے عزیزاں دے اگے بولن والے ہو اج علماء دی بے حرمتی کرنے والے ہو اج اپنے بزرگاں دا حیا نہ کرنے والے ہو اج میرے کول سبق لے کے چلے جا اج آخری جمعہ رمضان المبارک دا اگر تیرا باپ ناراض ہے اج جا کے بابے نو راضی کر لے اگر ماں تیری ناراض ہے اج جا کے ماں نو راضی کر لے اگر تیرے عزیز و اقربا ناراض نہیں اج جا کے انہاں نو راضی کر لے سرکار میں علی پاک فرما دے نے اپنے بابے کول بھی معافی منگی یا کہ نہیں منگی عرض کیتی سونیا معافی تے منگی یہ پتہ نہیں معافی اللہ دی بارگاہ قبول ہوئی ہے کہ نہیں ہوئی میں اپنے بابے دے کول گیا جا کے پیاری ڈگ پیا معافی منگی اور معافی منگنے تو بعد میں اپنے باپ نو ایک اونٹنی پیش کیتی سی اپنی باپ نو سواری پیش کیتی اج میرا باپ میرے کول اٹھیا اس میری اونٹنی تے سوار ہو گیا علامہ تاج الدین سبکی رحمت اللہ تعالی علیہ فرما دے نے باپ میرا جناب تو جناب داچی تے بیٹھ کے اج چلدا جا رہا ہے اگے پہاڑیاں آ گئیاں اج پہاڑی تے اتر دیاں یا چڑھ دیاں اج داچی تو میرا باپ گر کے مر گیا ہے اج فوت ہو گیا ہے سرکار پیارے علی روندا تے تاما موقع نہیں ملیا باپ دے نال گل کرن دا کہ باپ نے مینوں معافی کیتا کہ نہیں کیتا اج باپ بھی میرے تے راضی ہو گیا کہ نہیں راضی ہویا سرکار میرے باپ دی ڈیتھ ہو گئی اج میرا بابا فوت ہو گیا ہے
اج مولا علی حیدر قرار فرمان لگے اج ٹھہر جا ذرا رک جا ذرا مینوں ذرا مشاہدہ کر لینڈے اج مراقبہ کر لینڈے اے مدنی یونیورسٹی دا طالب علم اج اکھاں بند کر کے فرمان لگے آپ نے فرمایا اوے لیٹن والیا اٹھتے صحیح ذرا اج لیٹن والا جدا تھڑ چکیا نہیں سی جاندا علی دی ایک آواز پئی جسم صحیح سلامت ہو گیا ہے علی دی آواز سے اٹھ کے کھڑا ہو گیا آج جسم صحیح سلامت ہے آج مولا علی نے فرمایا آپ نے فرمایا تیرے اٹھن دی یہ دلیل ہے آج تیرا باپ تیرے تے راضی ہو کے فوت ہویا ہے آج تیرا بابا تیرے تے بالکل راضی ہو کے فوت ہویا ہے اگر تیرا باپ تیرے تے ناراض ہوندا آج کدی اللہ تینوں صحتاں نہ عطا کردا آج تیرا باپ تیرے تے راضی ہو گیا ہے حضرات گرامی مولا علی حیدر قرار رضی اللہ تعالی عنہ آپ دی آواز پئی او اپا حاجی آدمی بھی تندرست ہو گیا آپ نے فیصلے کیسے فرمائے آج مدنی یونیورسٹی دا طالب علم جیڑا بھی فیصلہ کیتا آج میرے آقا علیہ السلام دی سنت دے مطابق آقا دی شریعت دے مطابق آپ نے فرمایا علی تیرا فیصلہ کدی بھی نہ کردا جے تیرا باپ تیرے تے ناراض ہوندا تے تیرا باپ تیرے تے ناراض ہوندا تے علی کدی فیصلہ بھی نہ کردا معلوم ہویا علی فیصلہ او دا کردا جدے ماپے راضی نے بولو جدا ماپے تے گل مقصد کرن دا اے ہے جے ماپے ناراض ہون تے علی فیصلہ نہیں کردا تے جے ماپے ناراض ہون تے علی جنت دا ٹکٹ دے گا بولو تے صحیح علی جنت دا ٹکٹ اونوں دے گا جن نے ماں دا سینہ ٹھنڈا کیتا ہوئے گا جن نے ماں دا سینہ ٹھنڈا کیتا ہوئے گا ورنہ علی انہوں ٹکٹ کدی نہیں دے سکتا تائیوں تے سی حیدر قرار دا اج بھی ذکر کرنے ہاں انشاءاللہ جھنڈا لے کے اوتھے بھی جاواں گے اے پیارے علی اسی تواڈی بارگاہ ٹکٹاں لین واسطے آئے ہاں اج بھی علی علی کردے جا رہے ہاں مولا علی علی ہے مولا علی علی ہے مولا علی علی مشکل کشا علی ہے پیارا کوئی مشکل کشا علی ہے او علی المرتضیٰ چر فرما لوگو جن نے دنیا دا میرا ویر ویکھنا میرا علی ویکھ لے دنیا دا میرا نہیں انت اخی فی الدنیا والآخرہ حضور فرمایا میرا ویر دنیا تے آخرت دا جن نے ویکھنا ہو میرا علی ویر ویکھ لے ایمان نہ دسو علی المرتضیٰ کتنی شان والے کتنی شانہ والے سرکار نے ایک موقع تے ہجرت والی رات سرکار نے علی المرتضیٰ نے اپنا بستر دے چھڑیا آج پیر دی مسند تے کوئی نہیں بیٹھتا حضور نے فرمایا علی میرے بستر تے آ جا علی بستر تے آ جا اور خیبر دے موقع تے سرکار نے فرمایا کل جھنڈا اونوں دیاں گا کدوں اللہ مدینے لے جے بولو کدوں جھنڈا کل مولوی آندا نبی نے پل دا پتہ نہیں حضور فرماندے نے کل جھنڈا اونوں دیاں گا جدے ہتھوں اللہ خیبر فتح عطا فرمائے گا پل دا کہ پتہ نہیں دوسرا دن ہویا نا سرکار صحابہ اکرام بڑے تجسس کے نال ویکھ رہے ویکھیے تے صحیح کیڑی شخصیت ہے جنہوں نبی پاک جھنڈا دے دین سرکار نے فرمایا میرا علی کتھے عرض کی تھی لبیک یا رسول اللہ فرمایا قریب آنا جھنڈا دیتا سرکار نے فرمایا علی لیلا جھنڈا اللہ تعالیٰ تیرے ہتھوں اج خیبر فتح عطا فرمائے گا اجے جھنڈا کھڑیا نہیں خیبر وچ گئے نہیں اجے کل آئی نہیں کمری والا غیب دیاں خبراں پہلے پہ دیندا ہے پاگلا اجے بھی نبی دل میں غیب دا اعتراض کرنا ہے کل جھنڈا انہوں دیاں گا جدے ہتھوں خیبر بولو خیبر سونیا اکھ خراب ہے حضور فرمایا اے دا بھی علاج کر لینے حضور نے لواب دہن علی دی اکھ وچ پایا علی فرماندے نے میری اکھ بھی تندرست ہو گئی سرکار دی بارگاہ چ ایک اور اے علی نبی دا بھی محبوب ہے رب دا بھی محبوب ہے ایک عورت پجا بٹیرا لے کے حضرت نبی پاک کو لائی یا رسول اللہ قبول فرما لو میرے آقا نے کھانا اپنی بارگاہ چ رکھیا اللہ پاک دی بارگاہ ہاتھ اٹھا کے دعا منگی یا اللہ
پوری کائنات وچ جڑا بندہ تینوں محبوب ہے میرے کول بھیج دے او آن کے میرے نال کھانا کھائے. اجے نبی پاک نے دعائی منگی فجا علی سرکار فرماتے نے ویکھ دیا مولا علی آ گئے. سرکار نے فرمایا علی آپ نہیں آیا میں تے تیرے کول رب کولوں تینوں منگ کے لے آئے. اے کھانا آیا سی میں تیرا دعا کردا سا پیا یا اللہ اپنا کوئی محبوب بھیج دے. اے پیارے علی کھانا کھا تو نبی دا بھی محبوب ہے رب دا بھی لاڈلا بن کے آیا ہے. تائیوں تے رب دا لاڈلا بن گیا بھی سارے مومن آکھو سارے مومن آکھو. اسے ٹائم بدلے نعرے بدلے تے میں موضوع بدل گیا ٹائم اجے بھی 5 منٹ اتے ہو گیا. آج یا کوئی سارے مومن جڑا مومن ہے وہ پڑھے جڑا منافق ہے چپ رہے چہرے ویکھ لینا تسی کسے نو معافی نہیں بلڈے زبان بھی لب تے ہل سکدے نا. کوئی سارے مومن علی سارے مومن آج پاک زبانہ تے روزے رکھ کے آج پاک جگہ تے بیٹھ کے علی پاک دا ذکر خیر ہو رہا ہے. سارے مومن علی سارے مومن علی آنکھیں مصیبت ٹلی ٹلی علی آنکھیں مصیبت ٹلی ٹلی سارے مومن آنکھو علی سارے مومن حضور دے غلام دا ذکر خیر کرے مصیبتاں ٹل جاندی ہے. بولو مصیبتاں اللہ مولا علی دا ذکر خیر کیتا قبول فرمائے اور قبول فرما کے سباں واسطے ذریعہ نجات بنائے. حضرات وقت بالکل تھوڑے دی وجہ دنال چاندے گزارشات مولا علی دی بارگاہ پیش کیتی ہیں. 27ویں رات کس دن آ رہی ہے بھائی کس دن آ رہی ہے پیر شریف نے. پیر والے دن بھی بڑا چنگا ہے تے رات بھی بڑی چنگی ہے. تفصیل نال گلاں ہون گیا اس رات آؤ گے آپ ہی بس بہ جا ہوں بہ جا بہ جا بہ جا. چنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے. محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے مسلک حقہ دی خدمت بھی